قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله پروردگار عالم نے ارشاد فرمایا ایمان والو جی رب العالمین فرمایا اتقوا اللہ اللہ کو ڈر جاؤ الحمد دی حمزہ تو لے کے والناسی سے تک اللہ ہر نیک عمل کرنے دا حکم دے رہے ایمان والے انو رب ذوالجلال نماز پڑھنے دا حکم دے رہے تھے ایمان والے انو رکوع کرنے دا حکم دے رہے تھے ایمان والے انو زکوٰۃ ادا کرنے دا حکم دے رہے تھے ایمان والے انو خالق کائنات حج کرنے دا حکم دے رہے تھے ایمان والے انو رب ذوالجلال روزے رکھنے دا حکم دے رہے تھے ایمان والے انو اللہ درود پڑھنے دا حکم دے رہے تھے ایمان والے انو رب ذوالجلال اپنے کولوں ڈرنے دا حکم دے رہے ہیں تے ایمان والے انو نہایت ادب دے نال عرض کر رہے ہیں رب العالمین ایمان والا بندہ خندہ کھونے فرمایا جدے سامنے میرا ذکر کیتا جائے جڑا ذکر خدا سن کے مچل جائے او ایمان والا نعرہ رسالت نعرہ رسالت حضرت علامہ مولانا امتیاز سلطانی صاحب عوام اہل سنت زندہ باد تسی پائیا سارے زندہ باد تسی نہ ہو تے سا ہوا نو سنانا واڈے نالی بہارے حقیقت گل ہے جدوں میں پہلی مرتبہ دبئی گیا تے مینوں بندے آکھیا کھن لگے اے دبئی دیاں نہیں تقریراں تساں اپلوڈ کروائیاں میں کتھے ہے یوٹیوب تے میں نہیں کرواندے ہے کیوں میں کہا تے 10 بندیاں وچ خطیب دبئی بنے ہونے ہیں یہ پاکستان وچ آ کے بہاراں میسر ہوندیاں کیوں آفت بھائی یہ پاکستان دیاں بہاراں نے الحمد اللہ تانوں سلامت رکھے دنے تساں کام کیتا ہے تے رات نو حضور دا ذکر سن رہے ہو انج میں تے کہاں گا تسی دنے بھی کام بھی کرو نا تے تہاڈا طریقہ یہ ہوندا ہے ہاتھ کار والے ہوندا ہے دل مدنی سرکار والے ہوندا ہے اسی طرح محبت نہ کہہ لو سارے سبحان اللہ اے جڑیاں میں آیتاں دے ترجمے کیتے نے میرا دل کردا میں آیتاں پڑھ لاں کچھ بندے اُتے پہ ویندے نے اتوں بھی چھٹ پئی آوندی جیڑی چھٹ آوندی او دے نال ایک فرشتہ پیا ہوندا ہے راتی بھی اسی محمد شعبان سلطانی ساڈا بیٹا مرید دے گھر پروگرام سی تے آ گئی بارش میں آخیا مولا غوث پاک نے انج محفل سجائی سی تے بارش آئی تے غوث پاک نے آخیا مولا میں کٹھے پیا کرنا تے توں دوڑانا ہے پیا میں ہاں مولا تینوں غوث پاک دا واسطہ ہی سانو تے ذرا اپنے ٹائم نال بیان کر لیندے محبت نہ کہہ لے سورہ سبحان اللہ اللہ نے اعلان فرمایا واقیم الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین حج البیت من استطاع الیہ سبیلا یا الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون پروردگار عالم نے ارشاد فرمایا ایمان والے تواڈے روزے تے روزے فرض کیتے گئے جویں پچھلیاں تے فرض کیتے گئے سن مولا دی رضا کی فرمایا لعلکم تتقون تاکہ تسی متقی ہو جاؤ پرہیزگار ہو جاؤ اللہ فرما رہے ان اللہ وملائکتہ یصلون علی النبی صلوا عليه وسلموا
درود مصطفیٰ تے پڑھنا جدوں بھی علماء کہندے نے سرکار دا نام محمد ہے ایک واری درود پڑھنا واجب ہو جائے پوری زندگی وچ ایک واری درود پڑھنا بندے تے فرض ہے یا ایھا الذین آمنوا صلوا دے جدوں صیغہ جات بیان کیتے جان اودوں بھی ایک واری درود پڑھنا واجب ہے عرض کیتے رب العالمین نماز دی گل کر رہے ہیں روزیاں دی گل کر رہے ہیں حج دی گل کر رہے ہیں زکات دی گل کر رہے ہیں درود و سلام دی گل کر رہے ہیں اپنے گھروں ڈرن دی گل کر رہے ہیں عابد بھائی لسانی ساؤنڈ والے بڑے اچھا ساؤنڈ اپریٹ کر لیں یہ جدوں ریکارڈنگ ہو جائے گی یوٹیوب پہ اپلوڈ ہو جائے گی بڑی دور تک میری آواز سنی جائے گی جڑا جملہ کہن لگا نو ضائع نہ کرے آجے نماز ایمان والے پڑھ دینے زکات صاحب نصاب ایمان والے دین دینے حج صاحب استطاعت ایمان والے کر دینے روزے ایمان والے رکھ دینے درود تے سلام ایمان والے پڑھ دینے تے اللہ کو لو ڈرندہ حق بھی ایمان والے ادا کر دے شان مصطفیٰ عظمت و میلاد مصطفیٰ زندہ باد غلامان مصطفیٰ تسی سارے زندہ باد اونچی بولو غلامان مصطفیٰ اللہ اکبر قرآن میرے بھائی نے تسی محسوس نہ کرے ہو یہ ساڑھے اپنے ریلیشن نے میں پیار نہ انہوں آکھی ہے تسی سارے انہوں نے ویکھن لگ پئے ہو اصل وجہ ہے کہ قرآن میں خطیب آنا تے میرا دل کردہ اکھ وچ اکھ پا کے میں سنے آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے تم ہمارے ہم تمہارے ہو گئے سلامت رہو محبت نہ کہلو سارے سبحان اللہ اللہ نے اعلان فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ہم بھی نمازیں پڑھتے ہیں ہم بھی روزے رکھتے ہیں ہم بھی حج کرتے ہیں ہم بھی زکوٰۃ دیتے ہیں میں کہا پھر ہم بھی اللہ اللہ کرتے ہیں پھر میں خیر رب ایماندارانوں کہہ رہا ایمان والے ہو درود بھی پڑھو ہم بھی پڑھتے ہیں درود ابراہیمی وہ بھی نماز کے اندر پڑھتے ہیں میں خیر رب آندہ سلام بھی پڑھو سلام بھی پڑھو بلکہ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا صحابہ جدو گھر جاؤ نا تے گھر والے نال سلام لیا کرو ہن توجہ کرے جی گھر جانا تے سلام کنا نال لینا ہے تسی تے بڑے چنگے لوگ روپو چک نا پنڈ دا نام روپو چک والے ہو تواڈے تے وہ نہیں ہے سمجھتے گئے ہونا سلامت رہو بیٹے وہ جڑی سنوکر ہوندی ہے تے بلیٹ یہ تواڈے کوئی نہیں ساڈے شہراں وچ ہے رات نو 1-1:30 بجے منڈا گھر آوے تے ماں دروازہ کھولے تے منہ سجا کے اندر لنگ جاندا ہے حالاں لیٹ آپ آیا ہے تے ماں حالی تک جاگدی ہے پئی کہ میرے بگے نے آنا ہے تے میں انہوں کھانا دینا ہے پھر ماں رو کے کہندی ہے پترا جنی دیر میں آواں پھر تو تے انی دیر تے ہے نا کھا لا جنی دیر مرضی لیٹ آ جا تے جدوں میں ٹر گئی نا پھر پوچھاں گی تینوں بھابیاں پوچھ دیاں نے کنے پھر قبر ہی تینوں دیکھاں گے اج ویلا تے پترا اج ہی سلجا میرے مصطفیٰ فرمایا گھر جانا ہے تے سلام لینا ہے عرض کیتی حضور گھر جانا ہے تے گھر والے نال سلام لینا ہے تے جے گھر والے گھر ہی نہ ہون تے پھر کی کریے فرمایا پھر بھی سلام لینا ہے سنو گے سینے ٹھنڈ پہ جائے گی گھر والے گھر نہیں تے پھر بھی سلام لینا ہے نوجوان توجہ کرن گے بابے تے میری سرپرستی کرن گے نوجوان گل نو یاد رکھن گے گھر جانا ہے تے گھر والے نال سلام لینا ہے تے جے گھر والے گھر نہیں تے پھر بھی سلام لینا آقاؤ کدے نال حضور فرمایا میرے نال قاضی اجاز مالکی دی اس روایت کردہ حدیث نو علامہ خفاجی رحمت اللہ علیہ نے جدو دیکھیا تے پھر دی ڈیفینیشن کی تھی تعریف کی تھی اجازت دیو تو لفظ نہ پڑھ دیں
عربی دے نے لیکن ترجمہ بھی کریں گے انشاءاللہ جب ترجمہ کریں گا تو پھر انشاءاللہ جڑا بندہ چوپ ہے نا وہ بھی بولے گا سبحان اللہ لِأَنَّ رُوحَ النَّبِيِّ حَاضِرٌ فِي بُيُوتِ الْإِسْلَامِ فرمایا جدو گھر جانے پھر گھر والے نال سلام لینے عرض کی دی واللیل یدلفا والے آؤ مزاق دینا والے آؤ فتخا دے چہرے والے آؤ حمیم دے کھڑلا والے آؤ علم نشرا دے سینے والے آؤ مکے والے آؤ سونے مدینے والے جدو گھر والا گھاری کوئی نہیں ان کے نال سلام لینے فرمایا میرے نال سلام لے آج کملی والے ہوے گا کہ علماء نے لکھیا ہر مسلمان دے گھر دے وچ مصطفیٰ دی روح موجود ہے سلام لین والا غلام ہوے گا جواب دین والا نبیاں دا امام ہوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق اچھا کہ اتھے ہور گل کر جاں کئی بندے نہ سمجھتے ہیں کہ بابے ہوری ننگ دے ہوں تے بابے ہوری آکھن 10 پترا ماشاءاللہ کیا علی پترا تیرے تے سلام ہوئے تے بندے بڑے خوش ہوں دیکھئے نا بابے ہورا منو آپ سلام آکھے حسان آستے نہیں بیٹھے ہو سمجھانا سے میں گل کر رہے ہیں ریس پیرائی وچ گل کر رہے ہیں کہ تسی توجہ فرماؤ میرے نبی فرمائے سلام لینا سنت ہے حضور کریم علیہ السلام آپ نے سلام لئی اور سلام لینا سنت ہے تے او دا جواب دینا واجب ہے بولو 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 او دا جواب دینا علماء نے لکھی سلام جڑا لوے گا نبی دی سنت پوری کرے گا تے اسی سارے سننی ہیں تو پہل کرائیں میرے گھر آج علامہ ابو بکر صاحب بھی گئے سن تو ایک علامہ خطیب صاحب منہ دا نانی لئیندہ کلیاں ابو بکر دس دیں گا اپنا عبد نو وہ میرے گھر آئے تو میں جو باہر نکلے انہوں نے کوئی چیز پرچیز کرنی سی باہر نکلے جدھر جامع لوگ سلامہ لئی جائیں سلامہ وہ گھلیں کہ توڑے نے ملے وچ توڑنا لوگ اینا پیار کر دینے بڑا لوگ توڑے نو لائک کر دینے بڑیاں سلامہ لئیندے نے میں جڑا لئیندے ہو دینا لئینے جڑا نہیں لئیندہ آپ لئینے یہ بڑے لوگاں دا کام میں سلام وچ پہل کرنا تو تسی سارے بڑے لوگ ہو تو سلام وچ پہل کریا کرو گے نا بابا جی ننگ دے ہونتے آکھیا جی بابا جی سلام علیکم یہ سلام لینا سنت جواب دینا او اگو بابے ہوری جواب دیں گے پترا تیرے تے بھی سلام ہوئے میں تو انواع کھا روپو چوک وچ بیٹھنے والے ہو اویس قاسم صاحب دے پنڈ وچ بیٹھنے والے ہو السلام علیکم تسی اگو آکھیا وعلیکم السلام میں تواڈے لئی دعا کیتی ہے تساں کو ریٹرن میرے لئی دعا کیتی ہے بھائی عمر صاحب ہو سکتا ہے میری دعا قابل قبول نہ ہوئے تو تسی سارے نیکوکار تواڈی تے قبول ہی قبول ہے نا میں کہا تسی سلامت رہو تو ساگوں آکھیا میاں سلطانی تم ہی سلامت رہو میں تو انو آکھاں سلامت رہو تو ہو سکتا قبول ہوئے یا نہ ہوئے تو اسی جدو آکھیے یا نبی سلام علیکہ سنیا تیرے تے سلام ہوئے تو حضور اگو آکھن وعلیکہ السلام یا امتی ہو میرے علماء تیرے تے بھی سلام ہوئے خدا دی قسمیں پھر جنہوں نبی کو دعا مل جائے دنیا وچ رہے تو پھر بھی سلامت رہندہ ہے قبر وچ جاوے تو پھر بھی سلامت رہے گا تے حشر وچ جائے گا تے پھر بھی سلامت ہے میں تے آنا انہا سمی میلی نہیں ہوتی زمان میں نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمین میلا نہیں ہوتا سلامت رہو دیکھو میرے نال تے کسے میک نہیں نہ پھڑنا بندے سمجھن گے یہ ایک بندہ عمر صاحب نہ فلانے نہ میرے نہ تسی سارے ہو میں تواڈے سارے نال چنگا رہنا ہے تے کئی بندے سمجھتے ہیں بابے ہوراں دی آواز چنگی ہے تاں پڑھ دینے پہ حافظ عمر صاحب انہاں کدی ازمائی نہیں ازما کے ویکھو تواڈیاں وی آوازاں ماڑیاں تے نہیں
گو دا میدان اے ہونے اسے چیک کر لینا مل کے میں ہولی پڑھنا تو تساں اونچی آواز نہ پڑھنا پتہ لگ جائے گا کیوں زمین میلی نہیں ہوتی زمن میلا خوش نصیب نبی دی نعت پڑھ دے مل کے زمین میلی نہیں ہو اچھا جی ہاتھ چکنے نے پھر ہر دیوانہ ہاتھ بلند کر کے پڑھے زمین میلی نہیں ہوتی زمن میلا ہوتا زمین میلی نہیں ہوتی زمن میلا ہوتا زمین میلی نہیں ہوتی زمین میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ جملے نو سینے میں جگہ دے آج سوال پیدا ہوندہ مولا بندہ نماز روزہ حج زکاة ادا کرے ان عطا کی کرے گا فرمایا پڑھو نمازہ جنت مل جائے گی تو انہوں رکھو روزے میں جنت عطا کر دینی زکاة دیو میں جنت عطا کر دینی پنڈ دا محول ہے اے ویکھو وڈیاں دے دنوں وچ بارشاں ہون تے نقصان کر دیاں نے نا دھیان کریا کرو جڑا بندہ عشر دے وے او دا نقصان نہیں ہوندا عشر دا بھی خیال کریا کرو اللہ اکبر صاحبو اللہ نے ڈرن دا حکم دیتا ہے میں خیال مولا نماز روزہ حج زکاة ارکان اربع ادا کریے تے جنت عطا کرنے تے جے تیرے کول ڈریے تے ڈر کے تے مریے پھر کی عطا کرنا سلامت لو نوجوانوں جڑے مسکرا کے سن رہے اللہ تواڈے چہریاں نوں اسی طرح مسکراندہ رکھے مولا جڑا تیرے کو ڈر گیا تے ڈر کے مر گیا انہوں کی عطا کریں گا سمجھ نہیں آئی فرمائے جدوں سمجھ نہ آوے ادوں قرآن پڑھیا کرو اے شعر ایک میں پڑھ دیتا ہے تو انہوں پتہ لگ جائے میں نے پڑھنا ہوندا ہے قرآن اس واسطے چوکھا پڑھنا پیا قرآن تے اصلاح کرن واسطے آئے ہیں نا ہدایت دین واسطے آئے جڑے ہدایت لینا آئے وہ بولے جو سبحان اللہ رب العالمین نے اعلان فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ فرمایا ایمان والے ہو جی رب العالمین فرمایا رب کھلو ڈر جاؤ مولا ڈر گئے مولا نماز پڑھیں گے جنت عطا کرے گا روزہ رکھیں گے جنت عطا کرے گا زکاة دیویں گے جنت عطا کرے گا مولا حج کریں گے جنت عطا کرے گا مولا جے تیرے کول بندہ ڈر کے مر جائے ان کی عطا کرنے فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فرمایا لوگو نماز روزہ حج زکاة ادا کرو میں جنت عطا کر دیاں گا جے کوئی میرے کھل ڈر کے مر گیا پھر ایک جنت نہیں جنت بھی دو عطا کر دیا دور امیر المومنین غید المنافقین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دیکھے کہ جوان خوف خدا وچ مر گئے او دی خبر تے چلے گئے جا کے کہندے خبر والے خوف خدا وچ مر گئے دس سے اللہ نے دو جنت عطا کر دتیاں نے صدقے جاواں عمر دے گل کرنے تو قربان جاوا قبر والے دے سماعت کرنے تو پھر قبر والے نے جواب دیتا ہے عمر نے جواب نو سماعت کیتا ہے آکھیا قبر والے دو جنتا
جواب گئیاں نے قبر والے نے جواب دیتا خوف خدا وچ میں مر گیا اللہ نے دو جنتا عطا کر دتیاں نے اللہ جی یا رسول اللہ یا غوث یا دستگیر خوف خدا وچ اور یارو جڑا بندہ دل وچ انجی کہے نا کہ میں ڈر گیا میں نو خوف آ گیا دلیل بدل لے تے اللہ تقدیر بدل دیندا ہے عمر بن خطاب جا رہے ہیں تے اگے ایک شرابی بندہ آ رہے ہیں شرابی جڑے ویلے عمر بن خطاب دے سامنے ہویا نا تو کہ شیطان عمر دا سامنا نہیں کر سکدا جدروں دی عمر بن خطاب گزر جان شیطان راہ ہی بدل جاندا ہے جدو ویکھیا نا کہ شرابی آیا ہے تے شرابی نے ویکھیا کہ مصطفیٰ دا صحابی آیا ہے وہ ڈرن لگ پیا کہ بڑا جلالی صحابی ہے غضبناک ہو گئے تے اے مینوں درے مارن گے میرے ہاتھ ہی تے شراب ہے دل دل وچ کہندا مولا مینوں معاف کر دے مولا مینوں معاف کر دے عمر بن خطاب نیڑے آئے تے فرماندے نے تیرے ہاتھ وچ کی ہوئے تیرے ہاتھ وچ اے نہ سمجھنا عمر نو پتہ نہیں اتقو فراست المؤمن فإنه ينظر بنور اللہ تعالی میرے نبی فرمایا مومن دی فراست قلبی کلو ڈرو اے اللہ دے نور نال ویکھ لیندا ہے اے اللہ دے نور نال تک لیندا ہے عمر بن خطاب کہندے نے او کی ہو تیرے کول او دے اکھ جڑی دل ول ہوئی ہے تے دل پروردگار وال ہویا ہے تے رو پیا دل دل وچ کہہ رہا مولا مینوں عمر دے غضب کولو بچا لئی عمر بن خطاب نے آکھیا تیرے کول کی عبد بھائی نے آکھیا میرے کول تے سرکے ہے او دے کول شراب سی اللہ دی بارگاہ وچ دل دل وچ کہہ رہے ہے مولا مینوں عمر دے جلال کولو بچا لئی عمر نے پوچھیا کی انہیں آکھیا میرے کول سرک ہے جڑی ویلے پکڑ کے شراب دی بوتل نو کھولے جدو سنے ویکھیے وہ شراب نہیں سرکہ ہے علماء نے لکھے اگر اللہ شراب نو سرکہ بنال تے قادر بندیا توبہ کر لے رب تیریاں میریاں بدیاں نو نیکیاں وچ بدلل تے قادر اللہ اچھی آواز نہ جواب دو اللہ سیئات نو حسنات تبدیل کر دیندہ جدو بندہ توبہ کردا ہے جڈا وڈا بندہ گنہگار ہوئے نا توبہ کرے تے اوڈا وڈا ہی نیکوکار ہو جانا ہے صاحبو آج شادی دے موقع عجیب جی بدتمیزی ہوندی ہے ایک جوان نو دیکھی شراب پی کے لگا ہوندا ظالمہ تو شراب پی لئی ہو کھن لگا جی میرے یار دا ویاہ سے اس میں نو مجبور کیتا ہے تے میرے یار نے آکھے میری خوشی آستے پی لے میرا یار سی نا جی تے میں شراب پی بیٹھا میں خیال ظالمہ تینو اپنے یار دا خیال آیا تینو آمینہ دے لال دا خیال کیوں نہیں آیا تینو پروردگار حکم ذہن وچ کیوں نہ آیا اور پھر شادی دے موقع جوان بیٹھیاں تے بہنا سارے راہ مہندی دی رسم کر دیا ہویا ڈانس کر دیا معذرت نال جڑے جوان بیٹھے ہو اپنے اپنے گھروں تے قبضہ ٹائٹ کرو جڑی چار دیواری وچ ڈانس کرے اسی انہوں طوائفہ تے کنجری الاپنے ہاں تے جڑی سرے راڈ نچ دی انہوں کی آکھو گے بڑا عجیب دیا اور پھر میرا بھائی کہہ رہے جڑا ویکھے اور میں نہ جڑا پیو تے ویلا پہ دیندہ ہے کڈا بغیرت ہے جڑا بھائی اتے ویلا دے رہے ہیں کڈا بغیرت ہے انہوں سمجھنا چاہیے دے کہ بیٹیاں نو سجدہ فاطمہ الزہرا دے کردار تے عمل کرنا چاہیے دے ناراض نہیں ہوئے جے گل کوڑی نہیں لگی تے محبت نہ کہہ لے سبحان اللہ میں تے گلی گلی کوچے کوچے نگر نگر خیتے خیتے لاکھے لاکھے رانا صاحب ہی ہو کے دے رہے آتے پیغام دے رہے آؤ میں کہنا دنیا تے بیٹھ نہیں رہنا دنیا تو چلے آ جانے میں تے کہہ رہے یہ جگہ جی لگا نیکی دنیا نہیں
جگہ جی لگا نیکی دنیا نہیں ہے عبرت کی جا ہے تماشا نہیں ہے بلیو اج بابا بھی مجبور ہو کے کھلوتے ہوئے ہیں کہندے جوان من دے نہیں اج بابیاں دی حکم دولی کر رہے ہیں کل قبر وچ بھی جانے اج متکبرانہ جملہ بول کے بابے نو آنا بابا جی تو سائے اپنا کام کرو سانو اپنا کر لین دیو جدو زمین تے آکڑ کے چلنے زمین بھی پکار پکار کے کہنے میرے تے آکڑ کے چلنے والے آتے سہی میں تیری گردن دا سریا ٹیڑا نہ کر دیتا مینوں خبر نہ آکھی میں تیرا ہڈیاں دا پنجرا چکنا چور نہ کر دیتا تے مینوں نہ آکھی خبر نے کہنے میں اندھیری میرے وچ سپ تے ٹھوئے نے اگر بچنا چاہن دے ہو عمل دی چادر لے جاؤ محمد دے کرم دی چادر قبر وچ لے جاؤ وڈے ویلے کوئی پوچھے بابا جی سلطانی دا بیٹا آئے کی پیغام دے گے آکھیا دے کہہ گے دنیا تے بیٹھ نہیں رہنا اتھو چلیا جانے آن دی ترتیب اللہ نے رکھی لیکن جان دی ترتیب کوئی نہیں کدی وڈا موجود ہے تے جوان بڑا بابا کندہ پیا دین دے باپ اپنے چھوٹے جے بیٹے نو اپنے ہتھا سے اٹھا کے قبرستان لے جا رہے ہیں نوجوانوں آج ویلے آج کھڑی آج اٹھے میں اسے دل میں دلیل بنا لویے آخیے مولا معاف کر دے ادھروں دلیل بدلنی ہے ادھروں اللہ نے تیری میری تقدیر بدلنی ہے بڑے ویلے آکھیا جے بابے سلطانی دا پتر آکے یہی پیغام دے گئے یہ جگہ جی لگا نیکی دنیا نہیں ہے یہ جگہ جی لگا نیکی دنیا نہیں ہے یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے عبرت کی جاؤ تماشا نہیں ہے ہر روز اسی جنازے پڑھ رہے ہیں جنازیاں دے اعلانات سن رہے ہیں لیکن تینوں مینوں والی خیال نہیں آ رہا کہ ساڑی بھی موت دا ویلا آنے والے اسی کہنے چار تکبیر نماز جنازہ فرض کفایا سنا واسے اسی اگے میت نو ویکھنے کہنے اے دا ویلا آیا سی ہولی ساڈا ویلا نہیں آیا اسرائیل بھی آندا ہوے گا اج کل تیری بھی واری اج ویلے میں تینوں متنبے تے خبردار کر لیا چہرے تے سنت رسول سجا لے اپنے
پیشانے نو سجدیاں دے نال مزین فرما لے والدین دا تابعدار ہو جا چونکہ موت آنے والی ہے یہ جگہ جی لگا دنیا نہیں ہے عبرت کی جا ہے تماشا حضرت محترم بس دل وچ دلیل بنانی کہ مولا معاف کر دے قات سالی پہ گئی دور موسیٰ علیہ السلام دا بار میدان چ نکلے آؤ رل کے دعا کریے موسیٰ علیہ السلام نے اللہ نے وحی فرمائی فرمایا موسیٰ بارش تے نازل کر دیا پر اس مجمع وچ ایک ایسا بندہ ہے جڑا گنہگار سیاکار ہی بڑا ہے بدعمال ہی بڑا ہے حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا کون ہے تواڈے وچوں جڑا ایڈا گنہگار ہے کہ اللہ برانے رحمت نازل نہیں فرما رہا وہ جڑا گنہگار سی انہوں نے اکھاں بند کر لئی اکھاں بند کر کے نا تے رو کے کہندے مولا انی دیر پردے پائے نہیں اج انہیں لوگاں وچ میرا پردہ فاش کرے گا جڑے ویلے رویا نا اللہ نو دا رونا پسند آ گیا ادھروں اکھاں وچوں آنسو ڈگے نے ادھروں اکھاں وچوں پانی آیا ہے آسمان تو بھی بارش نے برسنا شروع کر دیتا موسیٰ علیہ السلام نے دائیں بائیں اگے پیچھے بزرگوں ویکھیا تے جدوں کوئی بندہ گیا نظر نہ آیا اللہ دی بارگاہ چ عرض کر دے مولا ایتھے آیا بھی اور کوئی نہیں تے ایتھوں گیا بھی اور کوئی نہیں تے بارش بھی آ گئی ہے ہن سنیا جے رب العالمین نے فرمایا موسیٰ جی مولا فرمایا بالکل ایتھوں گیا بھی کوئی نہیں اور کوئی تیرے مجمع وچ آیا بھی کوئی نہیں لیکن جس گناہگار دی وجہ تو بارش نہیں سی ہو رہی انہوں دی وجہ تو ہی بارش آ رہی ہے مولا او دے بارے میں نو دس دے فرمایا اے موسیٰ میں پردے پان والے انو پسند کرنا میں کہ میرا اٹھ کر سکنا اے میرے مولا او بندہ گیا بھی کوئی نہیں تے بارش برس رہی فرمایا ہاں ہاں موسیٰ او پہلو بندہ گناہگار سی انہوں دی میری صلح ہو گئی او پہلو گناہگار سی ان موسیٰ تیرے رب دا یار بن گیا اللہ یا الہ حق باہو سچ باہو فرمایا وہ میرا یار بن گیا پہلوں تے گناہگار سی ہون تے ساڑا یار ہے نا اللہ اکبر اور یارو ایک آنسو کوئی بہائے اللہ توڑے آنسو ان قبول فرمائے اللہ تو سلامت رکھے ہر کسی دے مقدر اچنے اور ذوق مصطفیٰ وچ آنسو بہائے تے خوف خدا وچ آنسو بہائے میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا جڑا مکھی دے سر دے برابر آنسو ڈیگ دے وے او دے حصے دی جہنم دی اگ ٹھنڈی ہو جائے گی ہاں کائنات دا پانی لے جہنم دے ایک انگارے تے سٹیا جائے علامہ ابو بکر صاحب جہنم دے ایک انگارہ ٹھنڈا نہیں کر سکتا لیکن مومن دی اکھ وچوں نکلے آیا خوف خدا نہ ایک آنسو جہنم نو ٹھنڈا کرنے لئی کافی ہے اور محشر دا میدان ہونا ہے تو میرے نبی نے پھر بھی سجدے پہ کنا تیرے میری بخشش دے پروانے جاری کروانے مسلم شریف نے بیان کیتا حضور سجدے پہ جان گے اللہ فرمائے گا ارفع راسک سونیا سجدیوں سر چکو تو سی سونیا سر اٹھاؤ تو سی مولا
سجدے وچ بندہ زیادہ تیرے قریب ہوندا ہے اور حضور 6 دن سجدے وچ رہن گے تے اینی اللہ دی حمد بیان کرن گے، اینی اللہ دی حمد بیان کرن گے، جڑا حمد اللہ دی بیان کرے وہ حامد ہوندا ہے۔ لوگ آکھن گے مصطفیٰ نے اینی حمد بیان کیتی ہے، مصطفیٰ تے احمد ہی بن گئے ہیں، یعنی یہ دے جے کسی نے حمد بیان کیتی نہیں۔ میرے حضور سجدیوں سارے اٹھان گے، اللہ رب العزت فرمائے گا سونے اپنا مکھڑا بھی کھاتے صحیح، یہ نہ سمجھنا کہ جدو سجدے وچ رب تک نہیں سکدا، بس اے طالب و مطلوب دی گل ہے، محب اور محبوب دی گل ہے۔ محبوب ذرا سجدیوں سارے اٹھاؤ، جدو میرے محبوب نے سجدیوں سارے چکے ہیں نا تے رانا صاحب رب ذوالجلال دی مرضی بن گئی سونیا سجدیوں سارے اٹھاتے صحیح، مکھڑا وکھاتے صحیح، چہرہ تکاتے صحیح، تے جے تیری منہ وکھائی دی اندر میں تیری ساری امت دا بیڑا پار نہ لاواں، مینوں محمد دا خدا کنے آکھنا ہے؟ ہائے ہائے اللہ، پھر مینوں خدا کنے آکھنا ہے؟ اجازت دیو تے اج روپو چک دی سرزمین تو اٹھا کے تخیلات دی دنیا وچ پیرے باہو دے قدماں وچ نہ لے جاواں۔ موسم بڑا سونا ہے تو سونے سونے موسم میں سونے دربار تے چلیے ذرا، جنہیں تخیلات دی دنیا وچ میرے نال جانا وہ بولے گا سبحان اللہ۔ اے میں نے میرے مرشد فرمایا بے بسم اللہ کیا بات ہے، آپ سلامت رہو۔ اے ہن نات کھاواں آکھنا ہے بابے اور علی ویکھو کیویں پہ چلانا بے بسم اللہ اسے میں اللہ دا گہنا بارا چھٹ سی عالم سارا ہو نال شفاعتی او سر سارا ہو حدوں بے حد درود نبی تے جس دائے دے پسارا ہو میں قربانی میں قربان بنا تو میرا کامل باغ جنا ملیا نبی سہارا ہو پر وہ جڑا نبی دے آنکھیں لگ جائے گا۔ اسی عاشق ہاں کونین دے والی معشوق نے تے محبوب تے معشوق تے مطلوب دی ہر ادا عاشقانوں پیاری لگ دی ہے تے جڑی نماز ہے نا نماز آری نہ بولے ہے مزہ پھر ہے کہ وڈے ویلے علامہ صاحب جو فجر ویلے سنتا پڑھ کے بہن تے ویکھن تے خچا خچ مسجد فل ہوئے بندے آخنو اج کی بنے آخو رات دی محفل سنی نے رات دی محفل سنی انشاءاللہ معاشر دے میدان جنتیاں نے جہنمیاں پوچھنا ہے
ਤੁਹਾਨੂੰ ਕਿਹੜੀ ਸ਼ੈ ਨੇ ਜਹੰਨਮ ਵਿੱਚ ਸੁੱਟਿਆ? ਅੱਛਾ ਜੰਨਤ ਵਿੱਚ ਰਹਿ ਕੇ ਜੰਨਤੀ ਜਹੰਨਮੀਆਂ ਨੂੰ ਕਿਵੇਂ ਜਹੰਨਮ ਵਿੱਚ ਗਏ ਹੋ? ਉਹ ਆਖਣਗੇ ਅਸੀਂ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਸਾਂ ਪੜ੍ਹਦੇ, ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਜਹੰਨਮ ਵਿੱਚ ਫੈਂਕ ਦਿੱਤਾ ਹੈ। हुजूर फरमाते ने मैं मेराज ते गया ते बड़े बड़े वजनी पत्थरों के नाल ना कुछ लोगों के सर कुचले जा रहे हैं, पत्थर मारिया जाता है, सर टूट जाता है, ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਮਗਜ਼ ਫਟ ਕੇ ਬਾਹਰ ਆਉਂਦਾ ਹੈ। और हुजूर फरमाते ने एक कौन ने? जबरील अमीन अर्ज करते हैं आका ये वो लोग ने जेड़े बेनमाजी ने, जेड़े बेनमाजी। मेरा हुस्ने ज़न ने तुसीं पहले भी नमाजी ते अगों भी 5 वेले दी नमाज पढ़नी। बोलो अगों भी 5 वेले दी नमाज है। चलो मैं हाथ खड़े नहीं करवांदा, जिन्हें हाथ बुलंद कीते ने अल्लाह तुहानू सलामत रखे। जिहड़ी 5 वेले सदा हुंदी ओहदे मैं पहले फिक्रे कहन लगा ते ओ वेना जदों वो सदा दिती जाए केड़ा बंदा हाथ चुक के ते सुभान अल्लाह दी दाद दे के नियत करदा है कि जदों ये सदा आएगी असीं काम छड्ड के अल्लाह दे हुजूर झुकण वास्ते चले जाया करांगे। 5 वेले सदा आउंदी है अल्लाहु अकबर अल्लाहु अकबर सुभान अल्लाह अल्लाह सुल्तानी साहब सलामत रहो। एक पैगाम और देना चाहना, तकरीर मेरी हो गई, थके तो नहीं ना? 1 घंटा हो के 1-2 मिनट ही होए नहीं अल्ले। मेरा ज़हन से मैं घंटा तकरीर करांगा, तकरीर मेरी मुकम्मल हो गई। हुजूर फरमाते हैं मैं जहन्नम का मुशाहदा किया तो मैं वेख्या कुछ लोग बुनिया होया गोश्त छोड़ के ना ते बदबूदार गोश्त खा रहे हैं। हुजूर फरमाया जबरील कौन लोग ने? जबरील कहता सोने मैनू हया आया उन्दी ये गल करन लगे हैं। हुजूर फरमाया नहीं जबरील बोल। अर्ज की हुजूर तुसी हुक्म देंदे हो ना जी, तो मैं अर्ज करना लजपाला ये वो लोग ने जेडे अपनियां पाक बीवियां नू छड्ड के ते किसी गैर औरतां दे बिस्तर दी जीनत बनदे रहे ने। इन्हां नू इस अजाब विच मुब्तला कीता गया है कि भुनिया होया गोश्त इन्हां दे करीब मौजूद है, लेकिन बदबूदार गोश्त खान पे मजबूर ने। बड़ा खुश नसीब बंदा जिहदी अख पाक होवे, जेड़ा गाने ना सुने, नाता सुने, अल्लाह दा कुरान सुने। मैं माजरत नाल मेरे नाल बड़े भी हबाब बैठे हो, मेरे हम उम्र भी बैठे हो, हाथ बन के अर्ज करना जदों असीं ट्रैवलिंग करने हैं ना ते कन्नां विच असां हैंड फ्री लाई और गाने लगे ने। असीं ने केड़ा किसे नूं पता असीं गाने पे सुनने हैं या नात पे सुनने हैं। अल्लाह ना करे अगर उस वेले एक्सीडेंट हो जाए, मौत आ जाए तो की अल्लाह दी बारगाह च मुंह लैके जावांगे? गाने सुनदे आ गए। अज मैं भी तोबा करा तो ज़ैद अमर बकर भी तोबा करे कि गाने नहीं सुनाएंगे जी। जवानों अल्लाह तुहानू सलामत रखे, जेडे हाथ बुलंद कर दियो गाने नहीं सुनने। ते जदों असी कॉलेज अपनी बहन नू अपनी बेटी नू लैण जाइए, जिवें सानू अपनी बहन ते अपनी बेटी नजर आउंदी है, इंज ही दूसरे हमसाए दी बहन ते बेटी इंज ही नजर आउणी चाहिए। अख पाक रहेगी, कान पाक रहेंगे, जुबान पाक रहेगी, झूठ नहीं बोलना, गीबत नहीं करनी, चुगली नहीं करनी। मेरे नबी ने फरमाया अस्सकूतु बिल ईमान, फरमाया चोपे चमने। मेरे नबी ने फरमाया जेड़ा बंदा मैनू जुबान ते शर्मगाह दी गारंटी देवे, मैं मुहम्मद उन्होंने जन्नत दी गारंटी देना। जुबान ते शर्मगाह दी जेड़ा बंदा मेरे नबी फरमाया मैनू गारंटी देवे, मैं उन्होंने जन्नत दी गारंटी देना। दौरे हजरत सुलेमान पैगंबर दा एक परिंदा जिदी आवाज बड़ी खूबसूरत है, जिदी आवाज बड़ी खूबसूरत है। एक बंदे ने 1000 दिरहम दे के उन्होंने खरीदिया, पिंजरे विच बंद किया तो बड़ा बोले आखे मैनू बचाओ जे। वो परिंदा आखे मैनू बचाओ जे। उहदे एक हम जिन्स उहदे नाल आया, उन्हें आके उहदे कान च पता नहीं की आखिया, वो उड़ गया ते चुप ही हो गया। सुबह ते चुपे, दोपहर ते चुपे, शाम ते चुपे, अगला दिहाड़ा आया ते चुपे, बिल्कुल चुप ही हो गया। तुसीं भी चुप ही हो गए। तकरीर मैं तुहानूं दस्सिया मुक्की
اسلام مقصود ہے میرا. اللہ میری زبان وچ اتنی تاثیر پیدا کرے کہ بے نمازی نمازی ہو جائے، والدین دے نافرمان والدین دے تابعدار ہو جائے، شراب نوشی کرنے والا اج ہی توبہ کر جائے. تسی تے سارے چنگے لوگ ہو نا. یہ پیغام تو اگے کنوے کرنا ہے. صاحبو جدوں وہ نہیں نہ بولیا تے حضرت سلیمان پیغمبر آپ دی بارگاہ وچ پنجرا چوک کے نہ تو بندہ آ گیا تے آکھن لگا جی اے میں 1000 درہم دا خریدیا ہے. ਇਹਨੇ ਬੋਲਣਾ ਹੀ ਬੰਦ ਕਰ ਛੱਡੇ ਨੇ. ਪੁੱਛੋ ਤੇ ਸਹੀ ਮੇਰਾ ਇਹਦੇ ਉੱਤੇ ਹੱਕ ਕੋਈ ਨਹੀਂ. ਇਹ ਬੋਲਦਾ ਬੜਾ ਸੋਹਣਾ ਸੀ ਤਾਂ ਹੀ ਤੇ ਮੈਂ ਖਰੀਦਿਆ ਸੀ. ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ. حضرت سلیمان نے فرمایا کیوں بھائی؟ وہ بولیا. سلیمان نبی تے جانتے سن پرندیاں دی بولیاں نو. وہ آکھن لگا جی میں بڑا بولدا سا اوتھے پنجرے وچ سا میں آندا سا مینوں بچایا جے مینوں بچایا جے. میں رولا پاندا ہاں تے خوش ہوندے سن. میری آواز بڑی پیاری سی. میں شور کرتا سا خوش ہوندے سن. مینوں ایک کوئی نے خریدیا انہیں بھی آ کے پنجرے وچ بند کیتا. میں ہو مینوں بچایا جے. ایک میرا ہم جنس میرے نیڑے ہے انہیں آخیا تو چپ ہی کر جا ہاں جدوں تو بولنا انہاں نوں سواد آوندا ہے تے وہ خوش ہوندے نے. وہ آخر لگا جدن دا مینوں سمجھا کے گیا نا چپ کر جا میں ادن دا چپ کر گیا. بھرا بھرا دا ہم جنسی ہوندا نا بولو تے وہ جے آکھے بھراوا چپ کر جا. علامہ حقی نے جڑی گل کیتی انشاءاللہ سینے ٹھنڈ پہ جائے گی. میرا وجدان ہے کہ جڑا بندہ بڑی لا فضول تے لا یعنی گل کردا ہے وہ ایک گل سنن تو بعد انشاءاللہ میرا مالک کلام نو مؤثر کرے تے پھر لا یعنی تے فضول کلام نہیں کرے گا. حضرت سلیمان پیغمبر نے آکھیا پھر کہنے لگا جی ادن دا میں چپ کر گیا میں بولنا بند کر دیتے چک کے تھوڑے کل لے آئے. ایک دے میں نو پتہ لگیا جڑا چپ کر جائے نبی دا دیدار پا لیندے. میں چپ کر گیا انہیں تھوڑا دیدار کروا دیتے. حضرت سلیمان پیغمبر نے 1000 درہم اس مالک دے ہینڈ اوور کیتے. فرمایا لے جا تینوں میں آزاد کر دینا. جدو پنجرے دا ڈھکنا کھولے ہے او دا دروازہ کھولے ہے او دا بوما او دا ڈور کھولے ہے او پنجرہ کھولے ہے تے پرندہ اڑے ہے. جاندیاں جاندیاں اللہ دی حمد بیان کر دے. جاندیاں جاندیاں اللہ دے نبی دے بیڑے نو دواواں دے لے. صوفیاء کہندے نے اگر پرندہ چپ کر جائے او پنجرے تو آزاد ہوندے. اگر بندہ چپ کر جائے جہنم تو آزاد ہوندے. پہلی آیا جیسا وعدہ کرنا ہے اپنے دل دے نال آج ایسا یاد کرنا ہے اپنے ذہن دے نال. اسا لا یعنی گل نہیں کرنی فضول کلام نہیں کرنا بلکہ جدو بولنا نبی دی نعتاں پڑھنیاں جی میں بیٹھے عمر رضا قادری دی اج تو سجنا بے والا تاج پوشی کیتی. تو سا بچیاں نو قاری قرآن بنانے قرآن دا حافظ بنانے نبی دا ثنا خان بنانے دین دا عالم بنانے تے پھر نعتاں پڑھنیاں دینج کر کے کہنے تیرا کھاواں میں تیرے گیت گاواں. یا اے میرے بیٹے نے محفل میلاد سجائی ہے. انہاں دے ماپیاں نو مبارک ہے جنہاں دے پتر مصطفیٰ دے دین دے چوکیدار بن کے پیرا پہ دین دے. اور جیو جوانو سلامت رہو. جڑا ہون تک نہیں بولیا اے کیمرے والا بھائی سارے دا ویو لوے گا. اے جدو سی ڈی بن جائے اے رانا صاحب دے پلیوں فی سبیل اللہ لے جاوے گھر جا کے اپنے لگایا جے تے گھر والے نو آکھیا جے دیکھ لو رانا او جیو اے بھی رانے نے رانا عمر صاحب دے پلیوں. چلو یوٹیوب تے سن لیں سے اور مان لگے یوٹیوب تے سن لیں اے لسانی چینل اے یوٹیوب تے سن لیا جے تے اپنے گھر والے نے بخایا جے ویکھ لو میں نبی دیاں نعتاں پڑھن آنا تے ماں کہ او کیوں پتراوا ہننا پیا سانو پتہ تو نعتاں پڑھنے. باپ نو آکھیا جے ویکھ لو میں ہاتھ چوک کے نبی دی نعت پڑھنا پیا. رشتہ داراں نو محلے داراں نو آکھیا جے ویکھ لو میں ہاتھ چوک کے نبی دی نعتاں پڑھنا پر مرن تو بعد میرا جنازہ بھی وہی پڑھائے جڑا 11ویں پکھان والا ہوئے مصطفیٰ دا میلاد منان والا ہوئے. تے سارے میلادی بیٹھے ہو تے انج کر کے کہنا ہے تیرا کھاواں میں تیرے گیت گاواں. یا ہاتھ چوک کے میرے بیٹھے ہو بلند کر کے تیرا کھاواں
میں تیرے گیت گاواں یا اللہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا میں دعا کرنا مولا جڑے نبی دی نات دے ادب وچ کھڑے ہو گئے نے معاشر دے میدان وچ میرے تے تیرے آقا ساڈے حق وچ بول کے آکھن اے تے میرے ثنا خان نے اج ہر بندہ ثنا خان بنے مل کے آکھے تیرا کھاواں میں تیرے گیت گاواں لا تیرا میلاد میں کیوں نہ مناواں ایسا پانچ دن پاک دا صدقہ 5 واری ٹھل لا کے کہنا یا رسول اللہ سیانے لوگ اندر خاتمہ بالخیر ہونا چاہیے کہ اے جڑی اخیر ہے نا اخیر چنگی ہو جائے مل کے تیرا کھاواں میں تیرے گیت گاواں لا تیرا